گئی ہے زینب دی پہ کیا سے لگی ذرا امیر دے سر اقدس تے تھئی کل کائنات اداس پڑھدا پیا زخمی مارے جگواد لوگ عباسے جاپر سائے چنے مرے مولا علی علیہ السلام و سلام زخمی حالت ہے جدہ گھر گھرنا ہے دعا منگی کرو عید میرے ہوئے تکہ دھید اپی دنیا تو نٹو رہا ہے امام علی علیہ السلام نے چاہے دھی دی نگاہ پائی اج کیوں نہ آکھا دھیاں دی نگاہ پائی بی بی ام کلثوم نے کیڑا بیان کیتا پردا پیا پچھیا ام کلثوم نے اے وہ دس بابا ریش مقدس سرخ دسے امامت وچلا بیبیا دے ساکو کہنے آسرے چھوڑی میں نے دس بابا لجبانے بیبیا دیے اٹھ دیکھ تا سہی تیری شاہی وچ کھڑی زینب کھولے وا ہر اکھ چنج نہیں آندی آندی او اکھ چنج دے کو حسنین دی مادر امام پردیسیاں نے
سارے کھڑے ہیں سوائے سرکار عباس دے پر میں بیٹا حسن مینو عباس نظر نہیں آتا سرکار امام حسن وہ خط سوکھا سرکار عباس نو بھینا ہے عباس دی کیڑی حالت ہے عباس روندا کھڑا ہا میرے مولا علی علیہ الصلوۃ والسلام نے عباس مولا دے پاس دی چھے کیڑی گل کیتی ہے جڑا رونا ہے عباس میرے مولا پے فرمائے انیا پیو دے جی دے ہائے وہ کیوں رو ڈس جا صاحب وفا او تک تیرا سال دے سن دے وچ کے دتا اے درس حیا دا سیدا دے میرے با دا سن تو ہائے وہ پیو سمجھے بڑی نو کریا حسین تیار تھیوے غازی ساتھ بھرادا سانگ دار